دی غور کرے آجے امام کائنات دی ذات بھی اللہ ہے، ایک گل یاد رکھنی ہے، امام کائنات دی ذات بھی اللہ ہے تے گج کے بولو سونے نبی دی بات بھی اللہ ہے۔ کیویں ذات اللہ ہے؟ اللہ مالک کائنات دا قرآن اعلان کردہ ہے، الہ العالمین دا قرآن اعلان کردہ ہے۔ اللہ مالک کائنات نے اپنے کلام پاک اندر ارشاد فرمایا، قال اللہ تعالی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ میرے نبی دی ذات اللہ علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک۔ امام کائنات دی ذات اللہ والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی من الاولی۔ امام کائنات دی ذات اللہ والتین والزیتونی وطور سینین وغازل بلد الامین۔ سونے نبی دی ذات بھی اللہ ہے تے امام کائنات دی بات بھی اللہ ہے۔ ذات کیویں اللہ ہے؟ اللہ مالک کائنات نے امام کائنات نو خود تے اللہ بنایا ہی ہے، جیڑا مل جاندا ہے، جیڑا آ جاندا ہے، جیڑا نال جڑ جاندا ہے، میرا اللہ اونوں بھی اللہ بنا چھڈدا ہے۔ حضرت ابو بکر آئے صدیق بن گئے، حضرت عمر آئے فاروق بن گئے، حضرت عثمان آئے ذوالنورین بن گئے، حضرت علی آئے حیدر کرار شیر خدا بن گئے، حضرت ابو ہریرہ آئے محدث حدیث، حضرت عبداللہ بن مسعود آئے نے اللہ نے مفسر قرآن بنا چھڑے ہے، حضرت بلال حبشے تو چل کے آئے نے، چل تے رب دی زمین تے نے تے انہاں دے پیراں دیاں جتیاں دا کھڑکا اللہ دی جنت اندر آندا ہے۔ جڑا میرے نبی نال جڑ جائے اللہ نے انہوں بھی اللہ بنا چھڑے ہے۔ امام کائنات آپ تے اللہ نے قرآن دیا آیتاں دا ترجمہ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالے۔ جڑا ایک گل مان دے کہ امام کائنات جیسا کوئی بھی کوئی نہیں، ہاتھ کھڑے کر کے مری اچھی کہے سبحان اللہ۔ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالے، سونے نبی دے گھرانے دی نہیں مل دی مثالے۔ علم نشرح دے سینے والا، علم نشرح دے سینے والا، ملے نبی او مدینے والا۔ جاگئی اتے ایسے خزانے دی نہیں مل دی مثالے، اجتے سارے نبی نے آلہ، اجتے سارے نبی نے آلہ، میرے نبی دا معجزہ نرالا کی انگلاں چو چشمے چلانے دی نہیں مل دی مثالے۔ قال اللہ تعالی ان ہوا الا وحی یوحی۔ امام کائنات دی ذات بھی اللہ تے سونے نبی دی بات بھی اللہ۔ آپ باپ دی گل سناوا تے گل مکاوا۔ امام کائنات بدر الدجا خیر الورا شمس الضحا 14 طبقہ دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ امام کائنات مکہ پاک تو مدینہ پاک جا رہے نے، میرے نبی دے نال یار غار رازدار نبوت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی نال ٹر دے جا رہے نے، سکیورٹیاں کر دے جا رہے نے امام کائنات دیاں، کدے اگے چڑھ دے نے کدے پیچھے ٹر دے، کدے دائیں تے کدے بائیں ٹر دے جا رہے نے۔ سونے نبی پیچھے مڑ کے ویکھیا، بڑا مشہور واقعہ، ادھروں ویکھیا نظراں پہ گئیاں نے، سراقہ بن مالک گھوڑے تے پیچھے پیچھے دوڑدا آ رہا ہے، مکے والے امام کائنات دے سر دا انعام رکھ چھڑے ہے۔ سونے نبی دے پیچھے چلدا چلدا سراقہ
سراقا لبدا لبدا امام کائنات نو ویکھ لیندا سونے نبی ٹرے جا رہے نے ایک واری زمین دے اندر دو واری تین واری زمین دے اندر دھنسن تو بعد سونے نبی فرمایا اوے سراقا واپس چلا جا سراقا بن مالک رضی اللہ تعالی عنہ جڑا نہ کہن لگے سونے نبی مینوں رب کولوں معافی لے دے میں واپس چلا جاواں گا امام کائنات فرمایا سراقا واپس چلا جا تے جا کے مکے والیاں نو میری خبراں نہ دینی میں محمد تیرے واسطے دعا کرنا وا تو واپس جائے گا انی دیر تک موت نہیں آئے گی جنی دیر تک تیرے ہتھاں دے اندر کیسر و کسرا دے کنگن نہ پہنا دیتے جان سراقا واپس چلے گئے نے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے حضرت عمر دا دور آ گیا کیسر و کسرا فتح ہو گیا کنگن مدینہ پاک دے اندر آ گئے نے میں قربان جاواں آو آخری گلاں سونے نبی بدر الدجا سونے نبی دی گل سراقا نو یاد دے تے سراقا بیمار ہو گئے نے تے رشتہ دار اکٹھے ہو کے بہ گئے کہن لگے سراقا کوئی وصیت دی کر چھڑ سانو لگدا پیا ہے تیرا آخری ٹائم ہے تے سراقا ہسن لگ پیندے نے کہندے نے مینوں موت نہیں آ سکدی مینوں موت نہیں آنی سراقا کیوں موت نہیں آنی مینوں امام کائنات دے الفاظ یاد نے اونی دیر تک میں دنیا تو نہیں جا سکدا جنی دیر تک میرے ہتھاں دے اندر کیسر و کسرا دے کنگن نہ پہنا دیتے جان کنگن آئے نے تے سراقا دے ہتھاں اندر پہ گئے نے کسے صحابی نو کنگن پورے نہیں آئے سونے نبی دیو گل سراقا دے ہتھاں دے اندر مدینہ پاک دے اندر او کنگن نے حضرت سراقا ویندے ہون گے نال پڑھدے ہون گے ان ہوا الا وحی یوحی میں اپنی دعوت کا